اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگیو، بھیک صابر صابری تہاڈی سیوا چ حاضر ہے تہاڈے اپنے پنجابی چینل دے نال۔ امید کرنا کہ تسی خیریت نال ہووو گے، ویڈیوز نوں ویکھ رہے ہووو گے۔ سجنو، ویڈیو پسند آوے تے لائک کریا کرو، شیئر کریا کرو سنگیاں دے نال، تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو۔ اج اک پینڈو رہتل دی اک انوکھی جہی نظم لے کے تہاڈے واسطے آیا۔ امید کراں گا کہ تسی ایہنوں پسند کرو گے۔ نظم دا سرناواں ہے سیپ۔ سیپ جیہڑی مطلب کہ کمیاں نال ہوندی ہے، نائیاں نال ہوندی ہے، مراسیاں نال ہوندی ہے۔ ایہناں لوکاں نال سیپ دا حساب ہوندا ہے پنڈاں دے وچ کہ ایہہ کم آ کے کر جاندے نیں، تے ایہناں نوں 6 مہینے ہاڑی سونی جیہڑے نیں دانے اوہ دتے جاندے نیں۔ ایہہ سیپ ہوندی ہے ایہناں لوکاں دے نال۔ تے ایویں ہی اوہ جیہڑا چوہدری صاحب دا جیہڑا نائی ہے، اوہ کجھ بڑے عرصے بعد پھیرا ماردا ہے تے اوہ اوہناں دے نال جیہڑا مکالمہ ہے، اوہنوں میں پیش کر رہیا۔ امید کراں گا کہ تہانوں پسند آوے گی۔ چوہدری صاحب نائی نوں آکھدے نیں کہ ویل کیویں اچھو اج لگ گیا تیرا اے، ویل کیویں اچھو اج لگ گیا تیرا اے، سارا سال بھل کے توں ماریا نہیں پھیرا اے، تے وال سارا سال اساں مام توں لوائے نیں۔ وال سارا سال اساں مام توں لوائے نیں، سیپ تیری سانوں اچھو ہور راہ وہائے نیں۔ تے قینچیاں دے نال اسیں نہوں لاہندے رہے آں، قینچیاں دے نال اسیں نہوں لاہندے رہے آں، پروہنیاں دے آیاں ہانڈی وی پکاندے رہے آں۔ عید ورینا تسی کدے وی نہیں بھلدے، عید ورینا تسی کدے وی نہیں بھلدے، 6 مہینے دانے لین آ تسی تلدے۔ تے چھوہر دا ویاہ کیتا ہے، توں خورے کتھے سیں؟ چھوہر دا ویاہ کیتا ہے، توں خورے کتھے سیں؟ وری چکی دیندار، توں کیہڑی وتھے سیں؟ تے شہروں اساں دیگاں لئی نائی نوں بلایا سی، تیری تھاویں 20,000 غیر نوں وٹایا سی۔ تے توں جیہڑی ونڈنی سی بھاجی، ونڈی مائی نے۔ توں جیہڑی ونڈنی سی بھاجی، ونڈی مائی نے۔ لوکی سانوں آکھدے نیں چوہدری نے نائی نے۔ اوہ جیہڑی بھاجی سی اوہ چوہدری صاحب دی ماں نوں ونڈنی پے گئی نا کہ توں جیہڑی ونڈنی سی بھاجی، ونڈی مائی نے، لوکی سانوں آکھدے نیں چوہدری نے نائی نے۔ تے کسے دا وی سیپی شالا تیرے جیہا ہووے نہ، جنے کو توں دانے ڈھونا ایں، کوئی شالا ڈھووے نہ۔ تے اچھو دس تینوں کیہڑی پے گئی بیماری اے، دسیا نہیں اودوں وی توں موئی آ لوہاری اے۔ اچھو تینوں دس کیہڑی پے گئی بیماری اے، دسیا نہیں اودوں وی توں موئی آ لوہاری۔ اچھو آکھدا، چوہدری جی، دل دیاں تساں کر لئیاں نیں۔ چوہدری جی، دل دیاں تساں کر لئیاں نیں، جنے جوگا میں ساں میں وی جر لئیاں نیں۔ تے ہن ذرا میری وی تے سنو کن کھول کے، گلاں نال گل میری ویکھیا جے تول کے۔ تے چوہدری جی، سیپ نال گھر نہیں جے چلدا۔ چوہدری جی، سیپ نال گھر نہیں جے چلدا، سیپ دی کمائی دا تے دیوا وی نہیں بلدا۔ سیپ دیاں کھاندیاں نوں ہوئے کئی سال نیں، چوہدری جی، ہن میرے نکے نکے بال نیں۔ تے بجلی دا بل نالے ددھ وی اے مل دا، کمیاں دا لیکھاں والا بوہا نہیں جے کھلدا۔ تے بچیاں the face دینی بڑی اوکھی گل اے، بچیاں the face دینی بڑی اوکھی گل اے، چوہدری جی، زندگی چ پے گئی چل اے۔ کئی وار بچیاں نوں بھکھیاں سوانا واں، گھر ولوں ویکھ کے تے مر مک جانا واں۔ کئی واری بچیاں نوں بھکھیاں سوانا واں، گھر ولوں ویکھ کے تے مر مک جانا واں۔ میرے لئی تے نال دا اوہ پنڈ بڑا چنگا اے۔ میرے لئی تے نال دا اوہ پنڈ بڑا چنگا اے، اوتھے کسے گل دی نہ رہی مینوں شنگا اے۔ ہر کسے کولوں پیسے ٹھیک ٹھاک لینا واں، چالیاں چ وال نالے داڑھی مُن دینا واں۔ ہر کسے کولوں پیسے ٹھیک ٹھاک لینا واں، چالیاں چ وال نالے داڑھی مُن دینا واں۔ تے چوہدری کہندا کہ کمیاں نوں اپنی اوقات بھل گئی اے، کمیاں نوں اپنی اوقات بھل گئی اے، نہیں سی جیہڑی مکدی اوہ رات بھل گئی اے۔ تے آیا ایں تے لے جا، آیا ایں تے لے جا ایہہ وی 6 ماہی توں، وڈیاں دے نال جیہڑی لنگھی سی گواہی توں، وڈیاں دے نال جیہڑی لنگھی سی گواہی توں۔ امید کرنا کہ تہانوں ایہہ نظم پسند آئی ہووے گی۔ پینڈو کلچر دے مطابق، ثقافت دے مطابق، پینڈو رہتل دے مطابق لکھی گئی ایہہ نظم۔ ایہنوں شیئر کرو، لائک کرو تے چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب کرو، بیل آئیکن وی دباؤ تاکہ ہر نویں آؤن والی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک پہنچے۔ ایہدے نال ہی بھیک صابر صابری نوں اجازت دیو، رب راکھا۔